حضرات آئیے اس نبی نال محبت دا تقاضا ہے، پیار دا تقاضا ہے کہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دی خوشی صرف ایک دن نہیں سال دے بلکہ سال دے 12 مہینے، مہینے دے 30 دن، دن دے 24 گھنٹے اور ہر گھنٹے دے ہر سیکنڈ اندر حضور اقدس نال محبت کیتی جائے، حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ آپ دی سیرت مطہرہ نو اپنان دی کوشش کیتی جائے۔ ہن تواڈے سامنے قائد پنجاب خطیب ابن خطیب حضرت مولانا شیخین توحیدی صاحب، آپ فیصل آباد ماشاءاللہ جمعہ پڑھان دے لیکن ٹوبہ ٹیک سنگھ تواڈے سامنے انشاءاللہ سیرت دے مقام تے حضرت مولانا شیخین توحیدی صاحب خطاب ارشاد فرمان گے۔ جڑے ساتھی اجے بھی گھراں دے اندر انتظار کر رہے نے وہ جلدی جلدی مسجد دے اندر تشریف لے آئیں۔ بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے۔ عزیز بھائیو، محسن بزرگوں اور دوستو، جتھے تک میری آواز جا رہی ہے، سننے والی معززات ماؤں اور بہنوں، اج دے عظیم الشان درس قرآن بسلسلہ سیرت النبی، اللہ کو دعا ہے اللہ میرے بھائی یاسر بٹ صاحب، انہاں دے رفاقات، دوست، احباب، بالخصوص تواڈی اس مسجد دے خطیب حضرت مولانا سیف اللہ توحیدی صاحب اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان اور برادر اکبر حاجی راشد صاحب، اللہ سب دیاں محنتاں، کوششاں، کافشاں اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، اور آج دے اس پروگرام نو ساڑھے سب واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات ذی وقار، ربیع الاول دا مہینہ رواں دواں ہے اور اے او ماہ مبارک ہے کہ جے دے اندر میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی۔ پیارے بھائیو، اللہ رب العالمین نے کائنات دا نظام بنایا اور پھر اس نظام نو چلایا۔ دنیا دے اندر اللہ نے جتنی مخلوقات نو پیدا کیتا ہے، سب نالو اعلیٰ، سب نالو افضل، سب نالو بہترین اگر کوئی مخلوق بنائی تے انسان نو بنایا، اور پھر انسانہ دے وچوں اللہ نے سب نالو اعلیٰ، سب نالو افضل انبیاء اکرام انہاں دا طبقہ بنایا، اور پھر انبیاء دے وچوں اللہ نے سب نالو اعلیٰ، سب نالو بہتر میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نو بنایا۔ اور اسی خوش قسمت ہاں کہ اسی اس نبی دے امتیاں کہ جیڑا آخری نبی جے دے سر تے اللہ نے ختم نبوت دا تاج سجایا۔ حضرات، ربیع الاول دے مہینے اندر
حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی ولادت بسعادت اور اسی سارے مسلمان دیوبندی ہے، بریلوی ہے، اہل حدیث ہے، ہر بندہ اپنی اپنی خواہش اپنے اپنے انداز دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی مناندا ہے۔ اور کیوں نہ خوشی ہوئے، میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام اللہ نے ایسا عظیم مقام بیان فرمایا، اگر قرآن پاک دا مطالعہ کیتا جائے تو سارا قرآن میرے پیغمبر علیہ السلام دی سیرت نو بیان کردا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے غزوات دا تذکرہ قرآن اندر، پیغمبر دی ازواج دا تذکرہ قرآن اندر، حضور دے صحاب دا ذکر قرآن پاک اندر، اور نبی پاک دے صدقات و خیرات دا تذکرہ اللہ دے قرآن اندر، حضور دے غزوات دا تذکرہ پیغمبر دے قرآن اندر، اور میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام دی ساری زندگی ساڑھے واسطے نمونہ اور اسوہ حسنہ۔ کیوں؟ میرے پیغمبر کردار دے بھی آلہ، میرے پیغمبر سیرت دے بھی آلہ، میرے پیغمبر علیہ السلام دنیا دے ہر شعبے اندر سب نالو آلہ تے افضل نظر آندے نے۔ لیکن اج دی اس مجلس اندر مختصر وقت دے اندر میں تواڈے سامنے بیان کرنا چاہنا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بحیثیت رحمت للعالمین، میرے آقا علیہ السلام جتھے رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، جرنل بن کے آئے، پیارے پیغمبر علیہ السلام ہر میدان اندر اعلیٰ تے افضل نظر آندے نے۔ لیکن میرے پیغمبر علیہ السلام رحمت بن کے آئے، جیدہ تذکرہ اللہ دا قرآن کردہ ہے۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہہ دیو نبی پاک دا نام آئے، ذرا محبت تے پیار نال درود پاک پڑھنا ہے، جناب محمد۔ انج کرو، ذرا بچے پیچھے ہٹاؤ تے ذرا بزرگ اے نوجوان اگے نو آؤ، ذرا محبت تے پیار سامنے آ کے بیٹھو، ساتھی تھوڑا تھوڑا ہلو تاکہ اے مغرب تو بعد ہے جے پروگرام شروع ہویا تے تسی تھکے تھکے بیٹھے ہو، ذرا محبت تے پیار نال جاگ کر کے بیٹھو۔ مولانا اکبر اسد صاحب انشاءاللہ بڑا جاندار شاندار خطاب ہونے والا ہے، ذرا محبت تے پیار۔ شیخ اسحاق صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے، اگے تشریف لے آن نماز تو بعد، ذرا محبت تے پیار نال میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد۔ انج نہیں ہے یار، محبت پیار نال درود پاک پڑھو۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ میرا نام سن کے درود نہیں نہ پڑھدا، او دے نالو وڈا کنجوس تے بخیل کوئی نہیں۔ تے میری زبان تے بار بار نبی پاک دا نام آنا ہے تے تسی اپنے سجے کھبے ویکھیا جے کوئی کنجوس تے بخیل تے نہیں نہ بیٹھا۔ ذرا محبت تے پیار نہ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن پاک نازل فرمایا، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ فرمایا میں اپنے محبوب نو سارے عالم واسطے رحمت بنا کے بھیجے، عالمین واسطے رحمت میرے پیغمبر۔ اور اللہ نے قرآن پاک اندر میرے پیغمبر دی سیرت دا تذکرہ فرمایا، قرآن دی زبانوں پیغمبر علیہ السلام دا تعارف، قرآن دی زبانوں قرآن دا تعارف، قرآن دی زبانوں اللہ نے بیت اللہ دا تعارف کروایا، قرآن دی زبانوں اللہ نے اپنا تعارف کروایا۔ جدو واری قرآن پاک دی آئی تے اللہ نے اس انداز اندر قرآن پاک دی زبانوں قرآن دا تعارف فرمایا، ان ہوا الا ذکر للعالمین۔ فرمایا قرآن پاک ذکر عالمین واسطے ہے، نماز بھی اللہ دا ذکر ہے، قرآن بھی اللہ دا ذکر، تے ذکر نال اپنے دلانو مزین کیجئے۔ جیڑا بندہ ذکر کردہ نماز دے ذریعے قرآن دے ذریعے اللہ دنیا دے اندر سکون عطا کر دیندہ ہے، وہ دی زندگی اندر اطمینان آ جاندہ ہے۔ تے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ جیڑا بندہ ذکر تو اعراض کردہ ہے، ذکر
تو منہ موڑ دے او دی دنیا اللہ تنگ کر دیندا ہے او دی معیشت تنگ ہو جاندی ہے او دے کاروبار تباہ ہو جاندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ذکر نال مزین کیجئے اپنے آپ نو اور کسے کہنے والے نے انجا کے ہے کہ ذکر اللہ دا بڑا نیرا اللہ ذکر اللہ دا بڑا نیرا اللہ ٹوٹے دلانو جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول وچ قبر دے بڑا ہنیرا کوئی نہیں اوتھے ساتھی تیرا وچ قبر دے بڑا ہنیرا کوئی نہیں اوتھے ساتھی تیرا تے قبر دا ساتھی ٹولو بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بڑے بڑے اس دنیا تے آئے آخر نو وچ قبر سمائے کر گئے بستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول فرمایا ان ہوا الا ذکر للعالمین قرآن عالمین واسطے ذکر ہے تے واریاں آئیاں بیت اللہ دیاں تعارف قرآن دی زبان فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین تے اللہ رب العالمین دے تعارف قرآن پاک دی زبان فرمایا الحمدللہ رب العالمین اللہ دے نبی دا تعارف قرآن پاک دی زبان فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا میرے پیغمبر ساری کائنات واسطے رحمت بن کے آئے شفقت اور محبت کرن والے بن کے آئے اور میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا اپنے واسطے رحمت ہے ہی ہے نے میرے آقا تے دشمناں واسطے بھی رحمت بن کے آئے ایک دو مثالاں پیش کرائے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام اللہ دے نبی نے اعلان نبوت فرمایا ہے میرے آقا نے اپنی دعوت اللہ دی توحید دا پیغام لوگاں تک پہنچایا مکے والیاں نے مخالفت شروع کی تھی وہی میرے آقا علیہ السلام نو پتھر مار دے کسے میرے پیغمبر دے گل پاک اندر کپڑا پا کے وٹ چاڑے کسے میرے پیغمبر دے اصحاب نو تپ دے کوڑیاں تے لٹایا میرے آقا نے پھر بھی اللہ دی توحید دا پیغام لوگاں نو سنایا ہے تے جدو مکے والیاں نے میرے پیغمبر دی بات نو سنن تو انکار کر دیتا ہے میرے آقا سوچ دے نے چلو مکے والیاں نے نہیں منیا میں طائف دی بستی اندر جا کے اللہ دا پیغام لوگاں نو سنانا ہے میرے آقا چلے گئے طائف دی بستی اندر طائف دے 3 سردار بڑے سردار میرے آقا نے جا کے اللہ دی توحید دا پیغام سنایا ہے انہاں میرے پیغمبر دی دعوت نو قبول کرن تو انکار کیتا ہے میرے پیغمبر دی بات سنن تو انکار کیتا ہے بلکہ انہاں نے نوجوان منڈے کٹھے کیتے انہاں نے جولیاں دے اندر پتھر پائے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام تے سنگ باریاں کر دے جا رہے نے میرے آقا تے پتھر برسا رہے نے میرے آقا زخمیوں کے زمین تے گر گئے انہاں میرے آقا نو اٹھایا میرے آقا پھر چلے انہاں پھر پتھر مارنے شروع کر دیتے اے عثمان ٹاؤن دے رہن والے ہم فیصلہ آبادیا ذرا دل تے ہاتھ رکھ کے سوچنا ہے اسی نبی پاک دے امتیاں اسی نبی پاک نال محبت کر دیا اسی نبی پاک دی آمد دی خوشی بنانے لیکن میرے آقا دا اسوہ حسن میرے آقا نے بد دعا نہیں دیتی اج ساڑھے معاشرے اندر
اے تسی ویکھدے ہو اج دا ہی پروگرام لگا لو، یاسر بٹ صاحب نے اشتہار چھپائے، علماء اکرام نو بلایا، وقت لیا، استقبال کیتا، کھانے دا اہتمام کیتا، محبت تے پیار تے شفقت کیتی، تسا احباب تشریف لے آئے ہو، اے محبت تے پیار دا انداز ہے، اے میرے آقا علیہ الصلوۃ والسلام جیسا کائنات دے اندر خطیب کوئی نہیں، میرے پیغمبر جیسا مبلغ کوئی نہیں، لیکن میرے آقا دا استقبال نہیں ہویا، پتھر مارے گئے، میرے آقا بے ہوش ہو کر کے زمین تے گر گئے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ساتھی غلام حضرت زید نال نے ہوش آیا تے فرمان لگے محبوب ویکھیو نا تواڈے تے کیویں ظلم کیتا گیا ہے، اللہ دے نبی جی انج کرو نا انہاں واسطے بد دعا کر دیو، طائف والیاں واسطے انہاں تواڈے تے پتھر برسائے نے، تے میرے آقا فرماندے نے زید اللہ نے مینوں بد دعاواں دین واسطے تے نہیں نہ بھیجیا، اللہ نے تے مینوں رحمت للعالمین بنا کے بھیجیا، حضرت جبریل پراں دا سایہ کر کے کھڑے نے، آندے نے اللہ دے نبی جی میرے نال ملک الجبائل یعنی کہ پہاڑاں دا فرشتہ میرے نال ہے، اللہ کولوں اجازت لے کے آیا، محبوبہ اجازت دیو نا طائف والیاں نو دو پہاڑاں دے درمیان رکھ کے پیس دے وے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ چک لے تے دعا کر دے لے، آندے نے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون، اللہ اے نہیں جان دے، اللہ انہاں نو ہدایت دے دے، شاید انہاں دیاں آن والیاں نسلیں اللہ دی توحید دا اعلان کر چھڈن، اور انداز کیے اے بچے بڈھے عورتاں نالے سب تھی ظلم کمان دے، پاک محمد سرور اتے او پتھر پہ برسان دے، تے زخمی ہویا جسم نبی دا وگدا جویں پر نالا، حالت ویکھ فرشتے رنے تے کمبیائی عرش تالا، ایک فرشتے آکھیاں حضرت جے دیو اجازت مینوں کراں فنا میں انہاں تائیں تے جنہاں نے ماریا تینوں، تے ہاتھ اٹھا کر نبی اللہ دا تے کر دائیں عرض دعائیں، طائف وچ وسن والے ہو تانوں خوش رکھے رب سائیں، انہاں میرے پیغمبر نو پتھر مارے، میرے آقا نے پھر بھی انہاں واسطے دعا کیتی ہے کہ انہاں قرآن کہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، میرے آقا رحمت بن کے آئے، اپنے لئی نہیں دشمنہ لیا بھی رحمت بن کے آئے، میرے تے تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا نے ایک بندے دے قتل دے وارنٹ جاری کر دیتے، میرے آقا فرماندے نے اے بندہ جتھے لبے نا ایدی گردن اڑا دینی ہے، صحابہ ایک دن رات نو نکلے، وہ بندہ قابو آ گیا، صحابہ نو نہیں پتا ہے وہ بندہ ہے جے دے قتل دے وارنٹ اللہ دے نبی نے جاری کیتے نے، صحابہ پھڑیا، پھڑ کے لیا کے مسجد نبوی دے تھم نال بن دیتا ہے، صبح ہی نا میرے آقا تشریف لے آئے، میرے آقا نے ویکھیا، میرے آقا فرماندے نے صحابہ پتا جے بندہ کون ہے؟ اللہ دے نبی جی نہیں پتا، فرمایا سمامہ ہے جے دے میں قتل دے وارنٹ جاری کیتے سی، اللہ دے نبی جی حکم کرو ہونی گردن تن تو جدا کر دینے ہاں، تے میرے آقا فرماندے نے نا میرے یارو ہون انہوں کچھ نہیں کہنا کیونکہ ساڑی مسیحتے آ گیا، اے میرے آقا دا رویہ ہے، تے تھے اسی کیا ہے نبی پاک دی آمد دی خوشی واسطے چنڈیاں لانیاں کافی نہیں، بتیاں لانیاں کافی نہیں، نبی پاک دی سیرت بھی اپنانی ہے، اسی کی آنے اے بھابیاں دی مسجد تے بریلوی نہ وڑے، بریلویاں دی مسجد تے دیوبندی نہ وڑے،
مسجداں کسے دیاں نہیں، مسجد کے دا گھر ہے؟ اللہ دا گھر ہے۔ اتے جیڑا ہے رب دی عبادت کرے، محبت تے پیار دا پیغام دینا چاہیے۔ میرے آقا فرماندے نے صحابہ انہوں کچھ نہیں کہنا کیونکہ یہ ساڈی مسجد دے اندر آ گیا ہے۔ تے میرے آقا نال فرماندے نے صحابہ انج کرو انہوں روٹی بھی نہیں دینی، محبوبہ بھکھیاں مارنا ہے۔ فرمایا نا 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 نا، اے دشمن میرا ہے تے اے دی روٹی بھی میں محمد دے کروں آئے گی۔ اللہ اکبر، اللہ روٹی بھی حضور دے کروں، دودھ بھی حضور دے کروں پی رہے ہیں۔ تے میرے آقا تشریف لے آئے، میرے آقا کے فرماندے نے سمامہ سنا کی آلے چودھری ہے نا چودھری، تے چودراہٹ دے اندر بولے بڑی تلخ گفتگو میرے پیغمبر نال کی تھی۔ تے میرے آقا نے اگیوں مسکرا کے جواب دیتا ہے۔ صحابہ کہندے نے اللہ دے نبی جی اے کنج دیاں گلاں کردا پیا ہے، اے دی گردن اتار دندے ہیں۔ فرمایا نانا انہوں کچھ نہیں کہنا۔ 3 دن میرے پیغمبر نے سمامہ نو روٹی کھلائی، تیسرے دن میرے آقا پھر آ کے پوچھ دینے سنا سمامہ تیرا کی آلے، پھر تلخی نالی جواب دیندہ ہے سمامہ میرے وال ویکھتے صحیح نام آندہ میں تیرے وال ویکھنا بھی پسند نہیں کردہ معاذ اللہ۔ سمامہ چل میرے وال نہیں ویکھنا، میری بستی مدینے والی ویکھ لے۔ آندہ میں بڑیاں بڑیاں بستیاں ویکھیاں، میں تیری بستی وال بھی معاذ اللہ نہیں ویکھ دا۔ تے میرے آقا فرماندے نے صحابہ انج کرو انہوں چھڑ دیو، انہوں چھڑ دیو۔ صحابہ کہنے لگے اللہ دے نبی جی اینی گستاخی بھی کیتی ہے بھی دشمن، روٹیاں بھی ساڑیاں کھاندا رہا تے کوریاں بھی سانو پاندا رہا تے تسی فرماندے ہو چھڑ دیو۔ فرمایا ہاں صحابہ چھڑ دیو۔ میرے آقا دے صحابہ نے رہا کیتا تے ہن سمامہ اپنی زبانوں بول دے آندہ ہے ہن میں مسجد نبوی چو دوڑ لا دیتی نکلیاں مسجد نبوی چو تاکہ جلدی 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 مدینیوں نکل جائیں، لیکن میں دوڑ دا اگے نو جانا پیر پچھانو کھچ دینے تے بہ گیا سمامہ را اندر سوچی پہ گیا یار مسجد بھی ہو دی سی، صحابہ بھی ہو دے، یار بھی ہو دے، روٹیاں بھی ہو دیاں کھا دیاں تے ان نہیں برا بلا کہندہ رہا اور اگیوں مسکرا کے جواب دیندہ رہا لگدا اللہ دا سچا نبی ہے تے واپس آ گیا ہے۔ میرے آقا انج مسجد اندر تشریف فرمانے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سمامہ تینوں تے چھڑ دیتا سی تو پھر واپس آ گیا ہے۔ کہن لگا محبوبہ پیران دیاں بیڑیاں کھول کے تے دل نو رسیاں پا لیاں، اور سمامہ کدرے نہیں جانا، سمامہ نو کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو۔ کلمہ پڑھیا مسلمان ہو گیا تے ان 2-3 دن گزرے نام کہن لگا اللہ دے نبی جی میں کروں نکلیا سی عمرے واسطے بیت اللہ دی زیارت واسطے، توڑے ساتھیاں نے پڑھ لیا میں توڑا کلمہ پڑھ لیا ہے، اللہ دے نبی جی میں نو اجازت دیو میں عمرہ ہی کراواں۔ واہ سمامہ اگے چودھری سی تے مرضیاں اپنیاں کردہ سی اور نبی دا غلام بن گیا ہے تے عمرہ کرن بھی اپنی مرضی نال جاندہ۔ اور بولو عمرہ کرن بھی اپنی مرضی نال، ساڑیاں نمازاں بھی مرضی دیاں، ساڑیاں اذاناں بھی مرضی دیاں، ساڑے درود بھی مرضی دے، ساڑیاں خوشیاں بھی مرضی دیاں، ساڑیاں غمیاں بھی مرضی دیاں۔ پل میرے پیغمبر دا امتی کدی اپنی مرضی کردہ اپنی مرضی نہیں کردہ، جیدہ کلمہ پڑھی دے او دا آکھا بھی منی دے، اپنی مرضی نہیں کری دی۔ سمامہ چلے گئے مکے دے اندر بیت اللہ دا طواف کر دے پہنے تے مکے دے چودھری مکے دے لوگ کہن لگے سمامہ انج لگ دے جی میں ڈر گئے ہیں، ڈر کے کلمہ پڑھ لے ہے۔ سمامہ نو بڑا غصہ آیا کہن لگا اچھا ایک گالے تے توڑے دانے میرے علاقے چوان دے نے، آج تو بات توڑے دانے باندھ نے، جے دانے لینے نے تے پرمٹ محمد مصطفیٰ کو لینا ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ تے پتہ جنا مکے والے میرے
میرے پیغمبر دا شریکہ میرے پیغمبر دا قبیلہ کوئی میرے پیغمبر دا چاچے دا پوتے کوئی میرے پیغمبر دے تاتے دا تائے دا پوتے اے سارا شریکہ قبیلہ کٹھے ہو کے بہ گئے یارو کی کریے ایک بولے انج کر دے ہم چلو کٹھے ہو کے نبی پاک کو مدینے چلے جانے ہم انہوں جا کے آنے ترلا کر دیں ساڑھے دانے جاری ہو جان وچوں کوئی سیانا بندہ کھڑا ہویا کہنے لگا کیڑا منہ لے کے مکے جانا ہے کیڑا دکھے جڑا تسی محمد نو نہیں دیتا محمد دے گل پاک اندر کپڑے پاک کے وٹ تساں چاڑے نبی پاک دے بلال نو تاپ دے کولیاں تے تساں لٹایا نبی دیاں بیٹیاں نو طلاقاں تساں دیتیاں نبی دی بیٹی دے حمل تساں ضائع کیتے کیڑا منہ لے کے جاؤ گے اچھا کریے تے کی کریے کہندہ انج کرو خط لکھ دیو جے خط تے دانے جاری ہو گئے تے ٹھیک ہے ورنہ پکھے تے مردے پیاں خط اللہ دے نبی نو لکھیا گیا میرے آقا کول خط پہنچیا میرے آقا خط پڑھ دے پینے تے مولانا نے بڑی پیاری ترجمانی کی تھی آندے نے سونے میرے آقا علیہ السلام خط میرے پاک پیغمبر علیہ السلام کول پہنچیا رو رو کے چٹھی سنیے راہبر جہان دے رو رو کے چٹھی سنی راہبر جہان دے مکی کفارائیں اتے ترس فرمام دے فوراً سمم والے خط لکھوام دے بعد بسم اللہ طرف نجدی سردار دی چوک مدینے والے تے میرے آقا لکھ دے کینے بعد سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جان تھی گیریا تے سن دیا چٹھی ذرا لامی نہ دیریا پیج دے گلہ طرف مکے دیار دی چوک مدینے والے تے میرے آقا علیہ السلام لکھ دے کینے اے سماما اے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نی کافر پر اے داد کے میرے نے یار میرے آقا علیہ السلام نو وقت بھی یاد ہے جدو میرے آقا مسلے تے بیٹھے انہاں میرے آقا دے گل پاک اندر کپڑا پاک کے وٹ چاڑے میرے آقا نو ویلا بھی یاد ہے جدو میرے پیغمبر دی سمیہ نو دو اونٹاں نال بن کے ٹکڑے کر دیتا گیا ہے لیکن میرے آقا سب کچھ بھول کے میرے آقا رحمت برسا رہے میرے آقا لکھ دینے اے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پامینی کافر پر اے داد کے میرے نے ایتھے سکے پرا دے کر چلا نہ بلے تے نال دا گوانڈی پرا خوش ہوندہ ہے چنگا ہویا اے دے نال انجی ہونا چاہی دا سی اے ساڑا شریکہ اے ساڑے رویے اسی نبی پاک دے امتی ہو کے نبی پاک نال محبت دا تقاضا اور دعویٰ کر کے پھر بھی نبی پاک دی سیرت نو نہیں اپنا دے انہاں میرے پیغمبر نو دکھ دیتے تے میرے آقا فرما دے نے اے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پامینی کافر پر اے داد کے میرے نے اے حرم دے گوانڈی کیوں پکھان کیرے نے اے ڈانی غصہ عادت نیک ابرار دی چوک مدینے والے تے پہنچی جا چٹھی شاہ خوشی وچ آمدان اے چم چم چٹھی تائیں اکھیاں نو لامدان خلق نبی دا ویخ محب ہو جامدان میرے تے توڑے
پاک پیغمبر رحمت بن کے آئے تے قرآن بولے آئے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے آقا ساری کائنات واسطے رحمت بن کے آئے حضرات آئیے اس نبی نال محبت دا تقاضا ہے پیار دا تقاضا ہے کہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دی خوشی صرف ایک دن نہیں سال دے بلکہ سال دے 12 مہینے مہینے دے 30 دن دے 24 گھنٹے اور ہر گھنٹے دے ہر سیکنڈ اندر حضور اقدس نال محبت کیتی جائے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ آپ کی سیرت مطہرہ نو اپنان دی کوشش کیتی جائے اللہ کو دعا ہے اللہ مینوں تے تہانوں حضور اقدس صلی اللہ علیہ وسلم نال سچی اور پکی محبت نصیب فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین